السلام علیکم دوستو، میں تہاڈا دوست صاحبزادہ ساجد رفیع کھرل۔ اج 22 جولائی ہفتے دی صبح 8 وجے دی نیوز لے کے آیا۔ بگ بریکنگ نیوز، انڈیا نے کل ہریکے ڈیم توں اک ریلا چھڈیا ہے 64,849 کیوسک دا، جیہڑا گنڈا سنگھ آلے تے 24 گھنٹہ بعد پہنچے گا۔ اوہدے نال گنڈا سنگھ آلے تے پانی دے وچ مزید اضافہ ہوسی۔ گنڈا سنگھ آلا ایس ٹائم پانی دے وچ اضافہ ہو چکیا ہے، اوتھے ایس ٹائم 37,640 کیوسک ہویا ہے، ایہہ 50,000 تائیں جاسی۔ اس توں علاوہ ہیڈ سلیمانکی تے ایس ٹائم پانی 35,625 کیوسک چل رہیا ہے۔ ہیڈ اسلام تے 27,444 کیوسک ہو گیا ہے پانی، تے پانی وچ لگاتار اضافہ ہو رہیا ہے۔ ایہہ اگلے 4 توں 5 دن ایہہ ہیڈ سلیمانکی تے گنڈا سنگھ آلے تے اضافہ ہوسی۔ کل میرا اوتھے، میں ہیڈ سلیمانکی تے موجود آسے، اوتھے حکام نال ملاقات ہوئی ہے، گل بات ہوئی ہے۔ انہاں کہیا سی ہریکے ڈیم توں 64,000 کیوسک پانی چھڈیا گیا ہے، جیہڑا آفیشلی طور تے FFD نے کوئی رپورٹ نہیں دتی۔ انڈین میڈیا توں مینوں خبر پہنچی سی۔ میں انہاں نال پچھیا، میں کہیا یار، ایہہ نہ کوئی حکومت پنجاب دسیا، نہ کسے ٹی وی چینل تے آیا۔ انہاں کہیا جی ایہہ جیہڑا ہن تھوڑا تھوڑا انڈیا پانی چھڈے گا، ایہہ ٹی وی چینلاں تے نہیں آنا، ایہہ اسی اگاں ہی لگاندے رہنا ہے۔ تے ایہہ تقریباً 5 توں 6 دن پانی وچ اضافہ ہوسی۔ ہریکے ڈیم توں پانی 64,400 تے